اللهم كن لوليك الجد بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك التوى وتمتعه فيها طويلا يا رب يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بار الہ عزت حسنین کریمین صدقہ ظہور ابل فضل العباس علیہ السلام صدقہ ظہور شہزادہ امیر قاسم علیہ السلام صدقہ ظہور شہزادہ علی اکبر علیہ السلام صدقہ بالخصوص ظہور بقیت اللہ العظم علیہ السلام صدقہ الہی اپنی عظمت دا واسطے امام زمن دے ظہور وچ تعجیل فرما الہی ایسا گناہگاراں نوں موت تو پہلے امام زمن دا دیدار نصیب فرما الہی اپنی عزت و عظمت دا واسطے بانی جشن میرا اللہ سادات و زام دی محنت اے خرچ خرجات اے لنگر نظر نیاز تمام حاضرین و ناظرین و سامعین دا ویکھیا پڑھایا سنیا پڑھیا الہی اپنی بارگاہ وچ قبول ہو الہی آمین آکھو بہت بڑا لمحہ اپنا جشن اختتامی مرحلے وچ مسائے پڑھی سن بادشاہ شہزادے علی اکبر علیہ السلام دے اپنی اپنی دعاواں نوں ضرور اپنے زبان دے ذہن تے لے کے آؤ میرا اللہ حاضرین وچ جو بیمار ان علیل ان مریض ان شفا عطا فرمائے میرا مالک جو مومن بے اولاد ان حضرت شہزاد علی اصغر علیہ السلام دواستہ باب الحوائج دے صدقے بے اولادان سہل نرینا کامل الخلقت اولاد نصیب فرمائے الہی اپنی عزت اور عظمت دواستہ جو جو مومن مقروض ان خزانے ابل فضل العباس علیہ السلام جو انان وسیع لنگر عطا فرمائے الہی بہت بڑی دعا سب شرکت کرنا میرا رحمان رحیم اللہ اپنی عزت اور عظمت دا واسطے میں گناہگار سمیت جو جو سکھ دن جو جو تڑپ دن قبر شبیر دی زیارت نصیب فرمائے قبر ابل فضل العباس علیہ السلام دی زیارت نصیب فرما بالخصوص الہی مسافر شام دسل میرا اللہ قدم قدم دے بدلے کبیرہ اور صغیرہ گناہ معاف فرما الہی قدم قدم دے بدلے درجات بلند فرما حاضرین سیداد میرا اللہ تمام دے حاجات کو پورا فرما یا رب الحجت بحق الحجت بے ظہور الحجت القائم آل محمد علیہ الصلوۃ والسلام ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم برحمتک یا الرحمٰن ملائکتو یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دعائے دے بہترین اجر واسطے بلند ترین صلوات عزت اس کریم دے پر ہو صلوات ایسی پڑھو جو زندگی دے خالق گناہ معاف کر دے اللہ اپنی اپنی جلد از جلد زیارت کربلا مولا واسطے ایک صلوات عزت ابل فضل العباس علیہ السلام ماشاءاللہ
للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين بشمار والسلام خلیفتہی و وارث علمہی علم الولین والآخرین بر رخسار وارث صلوات الذی دعا کر رہے ہیں جتنے میرے جوان دور قریب تو سفر کر کے ساری رات جاگ کے جناب سیدان و پتران دے ظہور دی مکان دیندے رہے ہو، مبارک بھی دیندے رہے ہو، مومن جتنا بھی خوش ہوئے دل مومن دا روندا ہے، ساری رات جنہاں دا جشن سنیا نے نعرے مارے نے سارے گس گئے بھنا کلیاں رہ گئے، جتنے بھی ہیں میں لکھ پری آکھا جتنے بھی ہیں امت ساریاں نو اوکھا لہائے، ایک مومن دے دل دا درد ہوندا ہے، تواڈے دل دی حسرت آئی پورے پاکستان وچ نہیں پورے انڈیا پاکستان وچ پوری دنیا وچ لوگ اکٹھے ہو کے جشن منائے، لیکن جے تاریخ تو پوچھئے تاریخ رو کے آ دیے جڑے ویلے دا اکبر نوں لچھی لگی، تھوڑا جو مزاج امیری بن کے ساری رات امیر بن کے جشن منائے، چند منٹ چند لمحے جڑی زبان آشش کردی رہی ہے انہاں دے ظہور تے انہاں دی شہادت تے کہ سادات دی ری تے آخر تو ناکھے کہ تسی مصائب دوسرے تیسرے سال تو پڑھیا جا رہے ہیں، میں ایک دعا منگنا چاہوں میرے بھائیو سارے شرکت کرنا، مزاجن غریب بن کے جتنی کسی دی توفیق ہے، حالانکہ خوشیاں وچ کوئی نہیں روندا، خوشیاں وچ بابا جی کوئی نہیں روندا، ماسٹر جی روندا ہے جندا کئی نقصان، شمع کالونی آلو دھمدی دا ویلا ہے، میں پہلی دعا پیا منگدا میرا اللہ انشاءاللہ کسے بڈڑی ماں دا جواب کوئی نہیں روندا سی، اے میری قوم نو سلام جڑے خوشیاں چ روندے ن، پہلی دعا منگیے میرا اللہ شالہ کسے بڈڑی ماں ہائے کر دینا، ساری رات خوشی منائیے تجا ساریاں ہائے کر دینا دکھ شامل ہو جانا،
پہلی دعا میں منگی ہے میرا اللہ انشاءاللہ کسے ضعیفہ ماد جوان پتر بے موسمان مریضا. اگلی دعا میں جوانا دے بندے دی منگدا تے جڑیاں میریاں بہناں یا بیٹیاں تے پتر مری جاوے انشاءاللہ اون دے مرن تو پہلے بہناں بازار جنا لوگاں شابان دی سہری کرنی انہاں دے واسطے بھی 10-15 منٹ میں چھوڑ رہے سا. جی بابا جی بابا جی وین کر کے آ دن گو سونا پوترا نماز شابل رومن آلو اتنا سونا حسین ادرا تیرے اٹھی اٹھی کے اکبر دا سینہ چھوڑا میرا ماتمیت سوال سینہ کیوں چھوڑا جتھا بچے لہ گئی پرانے زدار ان ماسٹر جی بین کر کے آ دن کسے نو بد دعا نہ دے بڑا لو حسین تے مٹی نے شادی کر دے ہو ویڑیاں کتنیاں رونقاں
کئی تا ہو سکتا ہے سجرے بنرے بھی آئے بیٹھے ہو سے جنہ اسے مہینے شیرے پائے میرا نادے تے سوال ہے پورا مہینہ بہن سمدی نہیں جو پھر آج شادی آ گئی بابا پھر آدھے میں فیان مختلف کربلا دیاں جھاڑیاں دے نال مقتل کھڑا پڑدا جھاڑیاں دے نال چھپ کے قاتل بہ جا جس دے قریب اکبر دا گھوڑا گزرے او علی اکبر تے حملہ کرے سونی جنگ ودا لڑدا ہا پیو ٹبے تے آئی عباس خیمے دے در تے آئی
ماما دے بال کھلے ہوئے آئے سیدہ دے اکبر Oh, my God.
اس جشن میں سبا میں گناہگار دیوالدہ مرحومہ بھی شریک فرما